پاک بدن آگے بابے فرید قدم بڑھ کے کہنے لگا بابا جی معافی دیا جے نمک نہیں شکر سی ہنس کے فرمان لگے چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی میں کیا ساریاں بوریاں شکر بن گئیاں خواجہ بیرم خان پتہ لگیا کہنے لگے بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی تیرا کی جاندہ جڑا یہ اس تو اچھا بولیوں نا جاگ دیا محفل چی سونے دا دیدار کرا دے ان کا میں تھے رکھے جو بھائی اللہ کریم نے رضا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون واذکر اسم ربک وتبتل الیہ انہا ساری آیتان دا نچوڑ کماتے کسے بابے اکھ سی لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندہ رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے اللہ نے فرمایا جنہ دی اکھ ماہی نہ لگ جائے پھر انہ دی اکھ نہیں لگ دی انہ دیا راتہ کروٹا بدل دیا بھی اللہ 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 کر دیا گزر دیا ترجمہ کروا کے دیواں حضرت پیر باہور رحمت اللہ علیہ کو لو اسی بولے ہی نہیں سبحان اللہ چلیے عارفان دے سلطان حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ دے دربار تے میں چونکہ شان اولیاء بیان کرنی میں تو انہوں تھوڑے جا درباران دی شہر کرانی ہے ایک ایک گل ایک ایک بابے دی سنا کے نال میں انشاءاللہ شان اولیاء تے نال بدرگاں دی بارگاہ دی حاضری عارفان دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیا آوے تے دینے بہت حیرانی ان ربک یعلم انک تقوم ادنا من ثلثی اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک ترجمہ اے بن جائے راتی رتی انہاں نیند نیا آوے تے دینے بہت حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی وعبد ربک حتی یأتیک الیقین کر عبادت کچھ حاصل تھی بھی یا ایوہ اللہ سعبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے
جبانی ہوں میں قربان تینا تھی باہو جنہ ملیا پیر جیلانی عشق میں خواب کا خیال کسے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی اچھا بول دے نہیں سبحان اللہ اکھ لگ جائے تے اکھ نہیں لگ دی انہاں نو رات نیند نہیں آن دی جنہ دی اکھ ماہی نہ لگ جائے میں دیکھ رہا سارا اجتماع تقریباً زیادہ نوجوان بیٹھے نوجوانوں آج دا نوجوان ساری رات چوک چ گزار کے رات گزار لیندے کاروبار چ گھاٹا پہ جے رات نیند نہیں ہوندی فیکٹری چ اوور ٹائم لگانا پہ جے تے رات نیند نہیں ہوندی گھر چ مہمان آ جاواں تے بندہ ساری رات گپا مار کے گزار دیندے اللہ نہ کرے بیماری آ جائے تے بندہ ہائے ہائے کر کے رات جاگ لیندے یاراں دوستاں چ بیٹھے رات گزرن دا پتہ ہی نہیں چلدا اللہ فرماتا ہے بیماری لی بھی جاگ لینا ہے کاروبار لی بھی جاگ لینا ہے اپنے لی بھی جاگ لینا ہے بیگانیاں لی بھی جاگ لینا ہے یاراں بیلیاں لی بھی جاگ لینا ہے کدے میرے لی بھی جاگیا کر پھر ویکھ میں تیری رات جگراتے دے ملک بھی پانا ترجمہ کروا کے دیواں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو چلو تسی نہیں بولے پھر کدے کروا لواں گے میں بھی کوشش کرنی ہے تھوڑے وقت زیادہ گفتگو میں بس تو انہوں جلدی ایک چکر داتا پیا دا ایک چورہ شریف دا ایک باب فرید دربار دا بس تھوڑے جے دربارہ تے تو ہڈی اپنی حاضری لگوانی ہے تے پھر بس پھر اجازت چاہاں عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے آئے درد مدانو فرما دینے راوت پوے تے بے دردانو نیند پیاری آبے آئے درد مدانو یاد سجن دی اس تے آیان جگاوے اے درد مدانو یاد سجن دی اس تے آیان جگاوے اللہ نے فرمایا اللہ بھی ولی ہے رسول بھی ولی ہے ایمان والے بھی ولی نے لفظ ولی دے 18 معنی نے کنے ملا علی قاری رحمت اللہ علیہ نے 18 معنی لکھے نے لفظ ولی دے الولی و الوارث ولی او ہوندہ جڑا وارث ہوئے اللہ دا ولی کادا وارث ہوندہ ہے میں تو انہوں قرآن جو ثابت کر کے دینا کہ اللہ دا ولی کادا وارث ہوندہ ہے سنیے قرآن اللہ نے رجا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اللہ نے رجا فرمایا تسی اپنی اولادن اپنی زمین دا وارث بنا دے اللہ نے رجا فرمایا أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اللہ نے رجا فرمایا تسی اپنی اولاد نو اپنی زمین دا وارث بنا دے میں اپنے ولیاں نو اپنی زمین دا وارث بنا دیتا ہے عرض کی تھی یا اللہ کیا ولی صرف زمین دا وارث ہوندہ ہے اللہ نے فرمایا ناؤ فرمایا تلک الجنت اللتی نورث من
عبادنا من کان تقیا اللہ نے رجا فرمایا بلی زمین دا بھی وارث ہوندا ہے اللہ دا بلی جنت دا بھی وارث ہوندا ہے اللہ فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون اللہ نہ کرے کو دنیا تو ٹر جاوے تے لوگ کہندے نے اللہ نے جنت الفردوس دے دے کی دے وے پھر بولے جے کیڑی جنت حالانکہ جنتاں بڑیاں نے جنت النعیم بھی ہے جنت المأوا بھی ہے پر جنت الفردوس سارے تو اعلیٰ جنت ہے تو اسی کہنے ہیں کہ اللہ فلانے نے جنت الفردوس دے دے اللہ فرماندہ الذین یرثون الفردوس ہم فیہا خالدون اللہ فرماندہ جڑی جنت الفردوس اپنے تے لوگاں لی مگنا نا اس جنت دا وارث میرا ولی ہے اللہ فرماندہ میں اپنے ولیاں نو جنت الفردوس دے دیتی ہے اور جنہوں چاہوے عطا کر دیں سنیے بات بغداد دا شہر ہے ہارون رشید بادشاہ دی بی بی تاریخ دے اندر بڑی مشہور عورت جدہ نام ہے بادشاہ ہارون رشید دی بی بی زبیدہ خاتون او جنہیں بغداد تو لے کے تے او مکہ المکرمات تک نہر کھودی جڑی آج بھی نہر زبیدہ دے نام تو بڑی مشہور ہے زبیدہ خاتون ایک دن دریائے دجلہ دی شہر کر دی جا رہی تھی ویکھیا کہ وقت دا ولی مجذوب ولی درویش ولی دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا اپنے پیر دے اتے ریت رکھے تے گروندے پہ بنا دے اجی میں تسی تے میں بچپنے ریت یا مٹی اپنے پاؤں تے ڈال کے تے او مٹی دے گھر نہیں بنا دے انجی وقت دا ولی حضرت بہلول دا نار رحمت اللہ علیہ اپنے پیر اتے ریت ڈال کے نا تے گروندے دریائے دجلہ دے کنارے بنا رہے زبیدہ خاتون قریب تو گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دیو بے نیازی نہ بابے نے فرمایا نے جنت چکوٹھے پہ بنانا کی کر رہے ہیں جنت چکوٹھے بنا رہے ہیں زبیدہ خاتون نے عرض کی تھی حضور کوئی ویچ دے بھی ہو ہاس کے فرماندنے کو گاہک ملے تے ویچ بھی دینے ہیں حضور کنے دا ویچ دے ہو فرمایا کو 10 دینار دے وے تے ویچ دینے ہیں ملکہ نو خیال آیا سودا تے بڑا سستا جنت دا کوٹھا 10 دینار پہ ملتا انہیں 10 دینار اپنی نوکرانی کو لو پکڑے تے حضرت بہلول دا نار رحمت اللہ علیہ نو دیتے آپ نے 10 دینار اس طرح کر کے دریائے دجلہ تو سٹ دیتے تے ایک گروندہ ڈھا کے فرمان لگے جا بی بی زبیدہ تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے نہ کتاب اج پڑھیا کہ او دریائے دجلہ دے دوسرے کنارے 2 یتیم بہن تے بھائی روزانہ مچھلیاں پکڑنا دے نے مچھلی پکڑ کے جدو گھر جاندے نے تے ماں مچھلی دا پیٹ چاک کر دیئے تے وچو روز دینار نکل دینے واہ بابا تیری عظمت تو صدقے جاواں بابا دریا دے اس کنارے بیٹھ کے اس کنارے والے یتیمہ دے رزق دا انتظام پیا کر دے رات نو جدو زبیدہ خاتون گھر آئی نا محل دے اندر تے رات نو تخلیہ دے اندر جدو اپنے حجلہ دے اندر گئی نا تے ہارون رشید نے پوچھیا کہ آج بی بی دن کیسا گزریا آکھے آج میں دریائے دجلہ دی سیر کرن گئی سا اتھے حضرت بہلول دا نار رحمت اللہ تعالیٰ علیہ ریت دے گھروندے پہ بنا دے سنتے میں پوچھا کی پہ کر دیو آکھے جنت چ کوٹھے پہ بنانا میں پوچھا کو بیچ دیو فرماندے نے کو گاہ کے ملے بیچ دینے ہاں میں آکھے حضور کتنے دا فرماندے نے 10 دینار دیوے تے بیچ دینے ہاں میں 10 دینار دیتے انہاں دریا چ دینار سٹے تے گھروندہ ڈھا کے فرمایا جا بی بی تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہارون رشید بیگم والوے کے کہنے لگا بی بی تینوں پتہ وہ درویش بندہ ہے وہ مجذوب ولی ہے تو 10 دینار ضائع کر دیتے انہیں بھی دریا چو سڑ دیتے تے جنت دے کوٹھے کوئی انجتے نہیں نہ مل دے بی بی بول کے کہنے لگی بادشاہ سی ایڈے بڑے بادشاہ وہاں 10 دینارہ نہ سانو کیڑا فرق پہ چلے پتہ نوجوانوں بادشاہ ہارون رشید کتنا بڑا بادشاہ سی کہ فضا دے اندر بدل دا ٹکڑا اڑدا جا رہا ہارون رشید بدل دے ٹکڑے نو بول کے تے مخاطب کر کے کہنے لگا جا دنیا دے جس خطے چ وسنائی جا کے وس تیرا خراج واپس لوٹ کے میرے تک بغداد ہی آوے گا
کہن تو مراد کہ دی اتنی بڑی سلطنت سی کہ بدل دے ٹکڑے نو کہہ رہا جب دنیا دے جس خطے چ تیرا دل کردا جا کے بس یعنی بارش ہو جائے اس بارش دے نال جڑی فصل پیدا ہوے گی اس فصل دا خراج یعنی او دا ٹیکس میرے تک بغداد وچ ہی آنا ہے اتنی بڑی سلطنت زبیدہ کہہ لگی بادشاہ 10 دینار نہ سانو فرق کیڑا پہ چلے رات نو دوویں بادشاہ تے بیگم جدو لیٹے تے ادھی رات گزری تے ہارون رشید خواب وچ ویکھے کہ میں جنت دی سیر پہ کرنا تے ایک محل آیا او دے دروازے تے لکھیا زبیدہ خاتون خیال آیا میری بیوی دا محل ہے اندر گھسن لگا تے فرشتے دھکا ماریا انہیں آکھیا بادشاہ ایتھے او ہی آوندا جنہیں خریدیا ہوئے او آوندا جنہیں خریدے آوے نوجوانو آدھی رات ویلے بادشاہ دیا کہ کلگی ٹوریا دریا دجلہ دے کنارے آیا آدھی رات ویلے بیکھیا بیلوں دنا گروندے پہ بنا دینے ہارون رشید نے قریب آگے پوچھے بابا جی کی پہ کر دے ہو فرمایا جنت کوٹھے پہ بنانا ہو ارد کی دی لج پالا کو بیچ دے بھی ہو فرمایا کوئی گاہک ملے بیچ دینے ہو ارد کی دی لج پالا کنے دا بیچ دے ہو فرمایا ہیریاں دا پیالہ بھر کے لینے ہو بادشاہ نے ارد کی دی لج پالا صبح زبیدہ نو 10 دن اور دا بیچے آجے مینو ایڈا مہنگا ہیریاں دا پیالہ بھر کے کیوں بیچ دے ہو ہنس کے فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے جیڑا سودا ویکھ کے کرے انہوں مہنگا بیچنے آ بہت شکریہ جی جیڑا سودا ویکھ کے کرے انہوں مہنگا بیچنے آ پتہ لگے آ اے جنت دے وارث ہوندے جنہوں دل کرے عطا کر دین اجازت ہوئے تمیہ محمد بخش کو ترجمہ کروا دے یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے انہیں لگ نہیں پتا جانا کیونکہ بہتے تے جیاں نو جی کہیں دینے اما نو تے جی جی منو پتا لگ گیا ہوں توڑا بیا نمان مایا تو انہوں تے پتا لگ گیا نا کہ کہندے نے نا کہیے تھے اگو میں سمجھ گیا او بولے جڑا امی نو جی کہندہ ہے جڑا ابو نو جی کہندہ وہ بھی بولے سبحان اللہ ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے یا اللہ دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے ہون جڑا اس تو اچھا بولے یا اللہ او 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ماشاءاللہ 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 عربِ کری رحمت اللہ علیہ فرما دے لیں کلم ربانا قلم ربانا اے ہتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے قلم ربانا ہتھ ولیاں دے نون والقلمی وما یسترون او جڑی قلم نہ رب تقدیرہ لکھ دے میاں صاحب فرما دے او قلم ربانا ہتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے ولیاں نو رب طاقت بخشی او لکھ ہی لکھ مٹاوے آؤ نوجوانوں ولی وارث ہوندہ دھرتی دا بھی تے ولی وارث ہوندہ جنت دا بھی آ بابا فرید پاک پتن دا دولا ایڈا وڈا بابا ہے اے محرم شریف ہون گئے تے بیکے سارے بہشتی دروازہ گزرن واسطے جان دینے بابا فرید گنجے شکر دا خزانہ انہا پیارے بابے نو شکر دے نال آج بھی جڑا بابے نو ملن جاوے بابے نو شکر دا لنگر کھلا کے بھیج دا ہے ایک دن بابا جی کھڑے تے ایک بوریاں تے اتے لد کے شکر تاجر بازار تے منڈی لے کے پہ جاوے تے بابا جی نو خوشبو آئی نا شکر دی تے شکر بڑی پسند تے انہوں تاجر نو قریب آکے فرما دینے بوریاں چکیے انہوں خیال آیا جے ماں کہنا بیچ شکر ہے تے بابا جی نے کہنا کھلاؤ تے میں ہو جانا منڈی چو لیٹ کہنے لگا بابا جی اے نمک ہے کیے نمک ہے بابا فرید ہاس کے فرمان دینے چلو جی نمک ہی ہوئے گا
انہیں جا کے منڈی جدو بوریاں کھولیاں تے سارا ہی نمک لگ دوڑا گئی ہیں تے لکھاں دا نقصان ہو گیا پاک پتن آگے بابے فرید قدم بڑھ کے کہنے لگا بابا جی معافی دیا جے نمک نہیں شکر سی حج کے فرمان لگے چلو جی شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی میں کیا ساریاں بوریاں شکر بن گئیاں خواجہ بیرم خان پتہ لگیا کہنے لگے بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی سبحان اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سبحان اللہ زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد ماشاءاللہ ہون بولو گے سبحان اللہ بڑا عجیب بابا ہے شکر دا نمک تے نمک دی نائی سے ایک نائی سرحاند شریف انڈیا میرے حضور سیدنا مجدد پاک نقش بندی دے بولن سبحان اللہ ساڑھے نقش بندیاں مجددیاں دا مین ہیڈ آفس سرحاند شریف حضور امام ربانی خطب ربانی شہباز لامکانی حضرت سیدنا حضرت شیخ احمد سرحندی حضرت سیدنا مجدد الف ثانی رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی جڑی حجامت کردہ سی نا کٹنگ کردہ سی نائی تے بابے فرید نہ کردہ سی بڑا پیار ہر سال بہشتی دروازہ گزرن واسطے نہ انہیں سرحاند شریف جو چلنا تے پاک پتن شریف آ جانا ایک دن خواجہ صاحب نے پیغام بھیجیا کہ ذرا آ کے میری حجامت کر جا تے خط بنا جا انہیں عرض کی تھی جی میں چلیا پاک پتن تے میں بہشتی دروازہ گزرنا ہے تے میں آ کے حجامت کرانگا آپ نے فرمایا چلی یار تھوڑی دیر واسطے آ جا حجامت کر کے ٹر جائیں انہیں آگیا جی میں نہیں آ سکتا میں پاک پتن جانا ہے میں پہلے بہشتی بوا گزرنا ہے آپ نے ایک مرید نو خط لے کے تے دے کے فرمایا ان نائی نو دے کے آ تے انہوں کمی کہ جدو بہشتی دروازہ گزرنے گا نا تے گزر دیا جڑا سجے پاسے بابا کھلوتا ہوئے گا ایک خط انہوں دے کے کمی کہ مجدد پاک نے خط دیتا تے آپ فرماتے نے اس خط دے پچھلی طرف جواب بھی لکھ کے دیو اور نائی گیا پاک پتن شریف تے جدو بہشتی دروازہ گزر کے واپس آیا نا انجھے کئی بیلی آج بھی کہندے نے اے تسی بہشتی دروازہ پاک پتن بنا لے سنیاں نے بہشت جنت آسمان تو اوپر ہے تے بہشتی دروازہ اے پاک پتن کی لینا آگے میرے نبی نے فرمایا باپ جنت دا دروازہ ہے سبحان اللہ سرکار نے دسیا تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندہ میں محمد تے گھر گھر بہشتی بوا بنا چلے آوہاں میرے نبی فرمایا جنت دا دروازہ باپ ہے اے نہیں جنت دا دروازہ اور نائی جدو خواجہ صاحب دی بارگاہ چا واپس گیا نا انہیں جا کے خط دیتا تے آپ نے خط الٹ کے جدو جواب پڑھیا نا تے ہس پہ نائی نے بھی تے مریدہ نے بھی عرض کی تھی حضور کو خط گل خط والی سمجھے چ نہیں آئی آپ نے فرمایا جدو نائی نے ضد کی تھی نا کہ میں بہشتی بوا گزرن جانا ہی جانا ہے تے میں خط لکھیا بابے فرید نو او جڑا بہشتی بوا گزر دیا سجے آتا بابا کھلوتا سی نا اوہی بابا فرید سی تے میں خاتے چ بابا فرید نو پوچھیا سی کہ آپ تسی جو ہر سال لکھاں لوگ بہشتی دروازے چو گزارن واسطے منگوا لیں دے ہو تے کئی گزر دیا مر جاندے نے دھکا لگ کے کئی پیران دے نیچے آ کے مر جاندے لوگ مارا بھی کھان دے تو تسی انہیں لوگاں نو لکھاں نو بہشتی دروازہ گزارن لی پاک پتن بلان دے ہو تے انہاں نو روک دے کیوں نہیں تے بابا فرید نے خط دے پیچھے لے کے بھیجا تو آڑے کو لے کر نائی نہیں روکیا گیا میں نے کہ میں روکا آڑے کو لے کر نائی نہیں روکیا جاندہ تے میں نے کہ میں روکا کون ہے جڑا ولیاں دے بوئے تو جانو سانو روکے گرامی قدر حضرات او بابا فرید جب میں صرف بابے فرید دی گالی کردہ رہا ساری تقریر بابے فرید تے ہی ہو جانی ہے اور میں جڑا عنوان عرض کر رہے ہیں نا کہ جنت دے وارث بھی ولی نے تے زمین دے وارث بھی آج جڑے رضوی صاحب گل سنا کے گئے ہن میرے لفظاں چ سنو
بابا فرید نوکرہ نے آپ کو زمین دا خطہ پیش کر دیتا، چند دن قبضہ گروپ والے آگے انہوں نے آکھا بابا زمین ساڑی ہے، فرمایا بھائی میں نے تے مریدہ توفہ دیتے، انہوں نے آکھا بابا سا قاضی دی عدالت چے مقدمہ کرنا ہے، مقدمہ ہو گیا، بابا فرید دی پیشی ہوئی نا تے قاضی بابا فرید نے پوچھا تھا بابا زمین کی دیئے تے بابا فرید ہاس کے تے قرآن پڑھ کے فرما دینے قرآن تے کندہ زمین ولیاں دیئے ان الارض یارثھا عبادی صالحون۔ قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو کاغذات کو سند کو انتقال، آپ نے فرمایا میرے کو تے بھائی کوئی بے نامہ نہیں، میرے کو تے کوئی انتقال نہیں، کوئی میرے کو فرد نہیں، میرے کو کوئی رجسٹری نہیں، میں نے تے مریداں تحفہ دیتا ہے۔ تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی تے بابا فرید ہاس کے فرما دینے قاضی صاحب رجسٹریاں کی کرنی ہے، آجو زمین کو لئے پوچھ لینے تو کی دی ہیں۔ قاضی کہنے لگا بابا کدے زمینہ بھی بولی ہیں، فرمایا لوگاں دی نہیں بول دی فرید دی ہوئے بول فائن دی ہے۔ وقت مقرر ہو گیا، نوجوانوں جڑے والے قاضی قبضہ گروپ والے نہ لا گیا، بابا فرید مریدہ نہ لا کے پالی دے بننے تے کھلو گئے۔ قاضی ایک باری بابے والے ایک باری زمین والا بے خدائی، بابا فرید فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہے، قاضی پہلی والے بے کے کہنے لگا زمین تو کی دی ہے، پہلی دے پنے چی آواز آئی او عقل دی آنے آپ لکھے چے نہ رہ جائیں، اے دنیا دی زمین بھی فرید دی ہے او جنت دی زمین بھی فرید دی کلم روانہ ہاتھ والی آتے مائی آگی بابے فرید کو لا کے کہن دیئے سویرے بیٹی دی شادی کو تو فائدے ہو، آپ نے فرمایا مائی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا، مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لیا، بابے فرید رکھیا تلی تے فرمان دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ، الا اللہ دی ضرب لگا کے پھونک ماری نا تے بابا جی نے فرمایا لے بی بی مٹی دا ڈھیلا بابے نے پکڑایا تے مائی نے پکڑیا تے سونے دا ڈھیلا۔ مائی بڑی حیران ہوئی، بابے کلمہ پڑھ کے پھونک ماری تے مٹی دا ڈھیلا سونا بنا دیتا، مائی نے گھر جا کے لگا لیا مٹی دا ڈھیر تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھوکا مارے، سویرے اٹھ کے بیکھا تے او مٹی آکے بابے فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے کلمہ ماں بھی اسے نبی دا پڑھیا ہے، تو ایک باری کلمہ پڑھیا تے مٹی سونا بنا دیتی، میں ساری رات پڑھ پڑھ پھوکا مار دی رہی ہیں، مٹی رہی۔ بابا فرید رو پہ تے رو کے فرماندنے بی بی کلمہ تے دوں آئی کوئی نبی دا پڑھیا ہے، پر کڑمہ پڑھن واسطے جے مٹی نو سونا بنانا ہوئے تے زبان بھی تے فرید دی چاہی دیئے نا، تے ہاس کے فرما لگے بی بی سن اسی ولی کو مٹیاں نو سونے بنانا نہیں آئے، جڑا میں پھوک مار کے مٹی دے ڈھیلے نو سونا بنایا نا، میں انسانہ نو دسنا چاہنا او انسانوں جے ولی پھوک مار کے مٹی نو سونا بنا سکتا ہے تے تیرا وجود بھی ایسے مٹی دے بڑھے ہیں، کسے ولی دے قربے چے تیرے وجود نو سونا بنا دے، کسے ولی دے لڑتے لگ، کسے ولی دی بارگاہ چے تے جڑا لڑ لگ جائے ولیاں دے پڑھا قرآن بے مرشد ناتے میں کدے بولے ہے نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ جڑے میری ملت دے نوجوان کھڑے یا بیٹھے ہونا جڑے آج کسے دے بیعت نہیں، کسے اللہ دے ولی دے ہاتھ ہاتھ نہیں دیتے، میری آج دی ساری تقریر ہونا دے نام ہے کہ جاوان تے انہوں نے ابا جی نے جا کے پہلی گل یہ کہنا ابو جی جڑا محلے وچ پہرے دار رکھے نا اساں ڈاکواں تے چوراں تو بچان واسطے کہ اسی سو جائیے تو پہرے دار ساڑھے مال دی راکھی کرے، اجی میں مال دا پہرے دار رکھے نا کوئی میرے ایمان دا بھی پہرے دار رکھ دیو جڑا میرے ایمان دی راکھی کرے، ایمان دی راکھی مرشد ایمان دا پہرے دار ہوتا ہے۔ ایک مرید گیا نا پیران دے کول تے کہنے لگا پیر جی میں نے 40 سال ہو گئے نے بیعت ہویا تے میں نے ملیا ہی کچھ نہیں، پیر صاحب فرمان لگے کی تو سکھ ہو گیا؟ کہنے لگا نہیں، فرمایا ہندو بن گیا؟ بابا جی نہیں، فرمایا مشرک ہو گیا؟ بابا جی نہیں، فرمایا بد مذہب ہو گیا؟ بابا جی نہیں، او یہودی بن گیا؟ بابا جی نہیں، عیسائی ہو گیا؟ کہندہ نہیں، تے بابا جی فرمان لگے چلیا 40 سال تیرے ایمان دی راکھی کی تھی، اجے بھی کہنا میں نے دیتا ہی کچھ نہیں،
ولی دے ہاتھ دیتے ہوں تے بندہ ڈول دا ہی نہیں ایمان دے پہرے دار ہوں دن نہیں تے پوچھ لئیے او جڑا اصحاب کاف دا کتا بولے ہی نہیں میں تو انہوں سادہ کر کے عرض کرنا او کتا ولیاں دے پیچھے لگا حضرت عیسیٰ علیہ السلام دی امت دے نوجوان ولی وزیران دے پتر بڑے امیر بچے اللہ نے مرتبہ ولایت دیتا تے راتوں رات نکلے کیوں بادشاہ دا ناسی تقیہ نوس انہوں نے قتل کر دیندہ جڑے حضرت عیسیٰ دے کلمہ پڑھ دینے انہوں جوان راتوں رات شہر چو نکلے کدھرے ہور جا کے بسیرہ کریے کتا سرخ رنگ دا چھوٹا جا پیچھے ٹوریا ایک ولی نے تھتکار کے آکھیا جاؤ کتیا تو بھونکے گا تے کدھرے کو پولیس والا اٹھ گیا تے گرفتار ہو گئے تے سولی نہ چڑھ جائیے تے کتا ہے تے کتا سی پر ولیاں دا سینہ تے بول کے کہنے لگا جی میں انہاں چو نہیں جڑے ولیاں نو بھونک دینے جی میں نہیں ولیاں نو کدے بھونکیا تے کتا بول کے کہنے لگا نہ میں بھونکاں تے نہ میں ٹونکاں مچاواں ہورے نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخشے آ جاواں میں لمبی گل نہیں کردا ولی جا کے غار چ لیٹ گئے یہ تے قرآن دی آیت ہے نا پوری سورہ کہف اللہ نے نازل فرما دیتی ولی غار چ لیٹے تے 309 سال ستے رہے کنے سارے بولو کنے 309 سال ولی ستے رہے ولی اندر ستے رہے تے کتا دروازے چو ستا رہا مفسرین فرماتے ہیں 6 مہینے دے بعد فرشتے آکے ولیاں دی کروٹ بدل جاندے نے کدھر ولی تھک نہ جامن تے فرشتے جدو ولیاں دی کروٹ بدل کے گزر دینے جاندے جاندے کتے دی بھی کروٹ بدل جاندے نے سویرے کسے کتے نے بیٹھا جے ویکھا جے باہر نکل کے نہ ہون تے کتے دی عادت ہوندی ہے کتا جدو بیٹھ دینا تے او اپنے بازو بھی اگے کر لیندے تے اپنی لتاں بھی اگے کر کے بیٹھ دے یہ اس طرح کر کے کتا جو کتے نے دسیا کہ جدو ولیاں دے بوے بھئیے نا آکڑ کے نہیں بھئی دا مفسرین فرماتے ہیں کتے نے جنت چ جانا ہے حالانکہ کوئی جانور جنت چ نہیں جاوے گا چند جانور امام غزالی نے 6 جانور لکھے نے جڑے جنت چ جاون گے جانور جنت چ نہیں جانا کیونکہ اے نوجوان بول پہ میں تقریباً 3 تقریراں 3 جمعے پڑھائے نے جنتی جانوراں تھے نٹ تے موجود ہے جانور جنت چ نہیں جاون گے نبی پاک نے فرمایا جے بکری نے بکری نو سینگ ماریا تے او دا بدلہ بھی لید کے دیتا جاوے گا تے قیامت میں جدو سارے جانوراں دے بدلے پورے ہو جاون گے اللہ فرمائے گا مٹی بن جاؤ سارے جانور مٹی بن جاون گے تے کافر جدو ویکھن گے نا کہ جانور مٹی بن گئے تے کافر کہن گے یا لیتنی کنت ترابا کاش اسی بھی اج مٹی بن جاندے اج ساڈے تے عذاب نہ نازل ہوندا جانور تے جنت چ نہیں جانے پر کتا کیوں جنت چ جاوے گے کتا جان واسطے تے بھائی جنت چ جاون واسطے انسان ہونا بھی ضروری ہے تے متقی ہونا بھی بولو تے نمازی ہونا بھی حاجی ہونا بھی تے جنت تے ہو جاوے جڑا نیک ہوئے صالح عمل کرے ان الذین آمنوا وعملوا الصالحات پر ایک گل انجھے سمجھ نہیں آنی ہو میں تو انہوں سادہ کر کے سمجھا ہوں فیصل آباد ساڑھے کو بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ آپ اپنی تقریریں فرما دے سان ایک دن میں ٹرین چ سفر کر رہا تھے میں ٹکٹ لینا بھول گیا ٹرین جدو چلی نا تے آپ فرما دے نے چیک کر جدو ٹکٹاں چیک کردہ آ رہا تے میں نے خیال آیا اوہو میں تے ٹکٹ لینا بھول گیا یا تے اے میں نے ٹرین تو اتار دے گا یا 11 جو نہ جرمانہ لوے گا تے یا پھر میں نے گرفتار کراوے گا آپ فرماتے نے چیک کر جدو قریب آیا تے میں گھبراہٹ اس طرح کر کے ٹرین دے ڈبے چ ویکھیا تے او سامنے سیٹ تے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے تاجدار چورا شریف میرے سائیں تاجدار چورا شریف میرے لجپال کریم آقا مولا میرے سائیاں دے دادا جان تے آپ دے مرشد کامل تاجدار چورا شریف حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار چورا شریف رحمت اللہ علیہ بیٹھے تے نال آپ دا خادم بیٹھا وہ چیک کر آکے کہنے لگا مولوی جی ٹکٹ تے پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے ہیں میں اشارہ کر کے میں
اونا نالا میں اچھا ایک باری آنکھ بند کر کے نا تے اپنے اپنے مرشد دا تصور کرو تے جدہ مرشد کو نہیں ہو کملی والے دا تصور کر کے آنکھیں میں اونا نالا میں نہیں بولے میں بھائی مرشد والا تے بولے میں اونا نالا چیک کر جا کے حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ تاجدار چورے شریف نے کہہ لگا بابا جی ٹکٹ آپ نے 3 ٹکٹاں چیک کرائیاں 3 بندے 2 تے ٹکٹاں 3 چیک کر چلا گیا پیر افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ فرماتے نے میں اٹھ کے بابا جی کو لایا تے میں عرض کی تھی بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں تسا 3 چیک کرائیاں نے ہس کے فرماتے نے مینوں پتہ سی کوئی بغیر ٹکٹا بھی چڑھ ہوندا کوئی بغیر ٹکٹا بھی پیر افتخار الحسن شاہ زیدی فرماتے ہوندے سن میں دنیا تے آکھیا میں انہاں نال انہاں مینوں پسند نہیں دیتا مینوں بچا لیا نوجوانوں کیسا ویلا ہوئے گا مرید کے درہنہ والے جدو قیامت دینے ہوئے گا لوگ ڈولیاں بنا کے جنت والے جاندے ہونگے اے اصحاب کہف دا کتا بھی جنت والے ٹردا جاوے گا تے فرشتیاں دروازے جی کھلاور کے پوچھنا ہے او ذات دیا کتیا جنت والے کدھر آ رہے ہیں تے کتے نے آکھنا ہٹ جاؤ میں کلا نہیں آیا میں اونانا میں نہیں بول دے میں او کسے دے نال ہو جو بچ جاؤ گے میں انہاں نالا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ اے میں جدو حدوں کے ہونا سنا تے میں سیر صدا کرنو فون کیتا میں کیا مینوں رستے دا پتہ نہیں تے مینوں آ کے لے جاؤ انہیں آکھیا جی میں تو انہوں سڑک تو آکے لے جانا منو راہ دا پتہ ہے منو پھر بولے جے منو راہ دا پتہ ہے تو انہوں میں لے جانا منو محفل دے راہ دا پتہ ہے اللہ فرماندہ ففروا الاللہ دوڑو اللہ وال آکھیا یا اللہ کدھر آما منو تیرے راہ دا ہی نہیں پتہ اللہ فرماندہ وابتغوا الیہ الوسیلہ پھر او دے نال آویں جنو راہ دا پتہ ہے او دے نال آ جنو پھر بولو جنو راہ دا پتہ ہے اے گھولڑے جائیے نا تو بڑا بڑا ہے کہ بابا حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ چشتیاں دا امام میں اکثر ایک گل سنانا آپ دے دورے چنا بڑا ایک مشہور ڈاکو سی جدہ نام سی کی نام سی جی گامو ڈاکو لو جی منو ہی نہیں سارن الحمدللہ یاد ہو گیا جو گامو ڈاکو ایڈا مشہور ڈاکو کہ شام ویلے اعلان کروا دیندہ سی اج میں فلان چودری دے گا ڈاکا مارن جانا ہے جڑا روک سکتا روک لو ایڈا بڑا ڈاکو گامو ڈاکو دی ایک دن ملاقات ہوگی حضرت پیر میر علی شاہ صاحب نا راول پنڈی دے بازار تو انہیں وکھے ڈا سونا بابا خیال آیا بابے دا مرید نہ ہو جمع گلڑے آکے نا تے کہنے لگا بابا جی میں مرید نہیں بنا لیندے پیر میر علی شاہ صاحب دے چہرے وال ویکے فرماتے نے تیرا نا کدھرے گامو تے نہیں کہنے لگا جی بابا جی میرا نا گامو ہے فرمایا گامو ایک گل یاد رکھی جدو پیران دے مرید بن جائیے پھر پیران دے آنکھیں لگنا پہندہ ہی انہیں ہاتھ چھوڑا لیا کہنے لگا بابا جی اے نماز آنکھوں کے پڑھاں گا روزہ بھی رکھاں گا حج بھی کراں گا آج چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتہ پہیاں جاندیاں نہیں کئی محفلہ چو بھی موبائل کٹ کے لیا جاندے ہے نا ہاں موبائل کٹ لیں دل مسیطے جاندے نے جتی دوجہ دی ویکھو کیڑے بد نصیب نے کوئی ثواب لے کے جاندہ کوئی جتیاں لے کے جاندہ نصیب اپنے اپنے نے نا نصیب اپنے اپنے وہ کہنے لگا بابا جی چوری میں نہیں چھڑنی اے ایڈیا دا شہر رامپور اتھے کلہ دے بلی گزرے نے حضرت عبداللہ قادری آپ رامپور چے مسجد بنوا رہے شام نو مزدورہ جدو مسجد بنا کے تے مزدوری لین آنا نا تے بابا جی نے مسلح تھلے پیسے دے جانے ایک مزدور نو خیال آیا بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے جدو عشاء دی نماز پڑھ کے سارے گئے نا وہ مزدور آ گیا انہیں مسلح چکیا تے زمین کھودن لگ پیا ساری رات کھود رہے پانی نکلا ہے ادھر فجری ویلے دی اذان ہوگی خزانہ تے نہ نکلیا انہیں زمین برابر کی تھی مسلح بچھا کے چلا گیا اگلے دن جدو مزدور پھر مزدوری کر کے لین آئے نا تے بابا جی پھر مسلح تھلے پیسے دی جاون وہ مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیاڑی دیتی وہ کہندہ بابا جی میں دیاڑی ایک لائیے پیسے ڈبل فرمایا تو رات بھی تے لاندہ رہنا
پہیاں جاندیاں اے توڑے شیخو پورے تے تھوڑا جاگے جائیے تے شرک پور شریف حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آئے تے کہنے لگا بابا جی میرے پتر دا نام فتح محمد ہے تے حافظ قرآن تے نماز نہیں پڑھدا انہوں سمجھاؤ حضرت میاں شیر ربانی فرماتے نے فتح محمد نماز نہیں پڑھدا کہندا بابا جی میرا نا نماز دل نہیں لگدا میرا میں تانوں دساں ساڑھے باویں کیویں ٹھیک کر دینے آپ نے اپنی شہادت دی انگلیوں دا دل دے مقام تے رکھی نالے فرمان لگے جا دل لگیا کرے گا نوجوانوں پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کھلوندا مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے جدو ساڑھے بابے ٹھیک کرنا من اے علی پر سیدان دا تاجدار حضرت حافظ پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چ مرید اپنا پتر لے کے نوجوان تے کہہ لگا بابا جی ایک سکھنی تے عاشق ہو گیا ہے روز اس سکھنی نو ملن جاندہ انہوں سمجھاؤ آپ نے فرمایا پتر تو مسلمان ہے پتر گناہ دے قریب نہ جا ولیاں تے نیڑے بین والے انہیں آکھیا بابا جی میں کی کراں آج تو بعد نہیں کرانگا آپ انہوں اجازت دیتی گھر گیا نا اس سکھنی دا شوہر کدرے اپنے سکھان دے میلے تے گیا سکھنی پیغام بھیجا میں گھر کر لیا تو آجا وہ آیا نا تو انہیں بیکھیا کہ آج ملاقات میں کر کے جاؤں گا پر حیران ہو گیا کہ بوئے چک پہرے دار کھڑا ہے بندوق پکڑ کے جدو نوجوان سویرے گھر آیا نا تے باپ نو پتہ لگ گیا پھر پیر جماعت علی شاہ صاحب کو لے کے کہہ لگا بابا جی یہ مردہ نہیں آپ بڑے جلال چے فرما دینا منڈیا تینوں انہی میری سمجھایا تو مردہ کیوں نہیں کہہ لگا بابا جی میرے تو گناہ چھوٹدا نہیں پیر جماعت علی شاہ صاحب جلال چے کہا کے فرما لگے جا آج تو بعد میں گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے واگا اور نوجوان پھر گیا نا سکھنی دے گھر تے انہیں ویکھا تے اگے پھر نا ایک سکھ کھلوتا ہے تے انہیں بندوق پکڑی تیسرے دن پھر گیا تے پھر ویکھا سکھ کھڑا تے بندوق پکڑی انہیں آکھا آج میں سکھ دا انتظام کر کے رہاں گا اے بھی ہتھیار لے کے گیا اے جا کے اس طرح کر کے ہتھیار مار لگا تے سکھ گولی چلائی اے دی دوڑ لگ گئی دوڑ کے آکے تے اپنے دروازے چڑھ گیا تے بے ہوش ہو گیا باپ نو پتہ لگ گیا پھر گیا سی باپ چک کے تے پیر جماعت علی شاہ صاحب کو لے آیا تے کہنے لگا بابا جی پھر گیا سی پیر جماعت علی شاہ صاحب دی ٹھوڑی تو پکڑ کے سر چکے تے آنکھیں چا آنکھ پا کے فرماتے نے پترا گناہ تو باز آجا میرے کو روز روز سکھ نہیں بنے آ جاندہ ساڑھے کو روز سکھ نہیں بنے آ جاندہ ساڑھے بابے جدو موڑن تے آما تے انج کر کے موڑ لیندے نے گل سناوا آج دے ذہن چا خیال ہے نا میرے کو گناہ چھوٹو دے ہی نہیں کدے کسے ولی دی بارگاہ آ کے تے ویخ حضرت خواجہ جنید بغدادی رحمت اللہ علیہ دے مرید دل چ گناہ دا خیال آیا تو دا رنگ کالا ہو گیا 3 دن دے بعد دا آستہ آستہ رنگ جدو اصل حالت آیا تے 3 دن دے بعد حضرت خواجہ جنید بغدادی دا خط ملیا تے خط وچ آپ نے لکھیا گناہ نہ سوچیا کر 3 دن تو بھی بن کے تیرا دل توڑا پیا پہلے پیرے باہو دے کہ دربار دا چکر نہ لگوا کے لے آواں چلو تسی نہیں بولے پھر کدے صحیح جی وہ بھی سنا دیں گے سارا کوئی سنا دیں گے جی تو میں شروع ہی ہویا رنگ اڑ گیا انہیں سارے اندر نہیں اڑیا چلو پھر بولو سبحان اللہ جیڑا ہاتھ نہیں نہ چکے دا میں نے ہوتے شک ہوندہ کہ درو سو نہ جاوے بھائی ہاتھ چکے بولو سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے آئے میلیاں تھی کر دے بے چٹا بچ ذرہ میل نہ رکھے آئے سیکھو وقت آئے میرا مرشد ویسے آئے میں نو بچ نگاہ دے آئے رکھے آئے جم جم جیوے
میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ وسے زندہ اچھا بولو سارے اچھا ہاتھ چوکے تے اچھا زور نال بولو آمین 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 یا جو جڑا غوث پاک نے چور نو کتب بنایا سی جدو ساڑھے بابے سمارتے امن لمبی گل ہو جائے گی پیر میر علی شاہ صاحب نے کہنے لگا چوری میں نہیں چھڑنی پیر میر علی شاہ صاحب فرماما لگے تیری شرط ہے کہنے لگا میری شرط ہے فرمایا ایک شرط میری بھی ہے حضور کیڑی فرمایا جا گامو جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردہ ہمیں تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے انہوں خیال آیا کہ بابا جی فرما رہے نے کہ گولڑے چوریاں نہیں کرنیاں تے بار پیا کہیں کہنے لگا بابا جی میں نے شرط منظور ہے ہاتھ رکھ کے کہنے لگا میں نے شرط منظور ہے بابا جی انہوں نے کلمہ پڑھا کے بیعت کیتا توبہ کروا کے تے فرمایا جا گامو دروازے چ گیا تے پیر میر علی شاہ صاحب فرما لگے گامو جی بابا جی فرمایا شرط یاد رکھی کہنے لگا بابا جی بڑی یاد ہے ٹریا جد گجرات پہنچیا تے ادھی رات دا ویلا ہو گیا تے عادتہ پہیاں جاندیاں ادھی رات ویلے گامو ایک گھر وچ بڑیا چوری پیا کر دے چوری کر کے سامان چکن لگا کہندا بیک یاران رہ گیا اس کمرے چ پیر میر علی شاہ نفل پہ پڑھ دے انہیں سامان سٹیا دے دوڑیا بار اے باہر آکے کہندا شکر ہے یا اللہ پیران نہیں ویکھیا شکر ہے پیران نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر بڑے آؤ چوری کر کے سامان چکے نکلن لگا دروازے چایا پیر میر علی شاہ نے دامن پکڑ لیا فرما دینے گامو حیا کر اوتھے نہیں سا ویخدا ایتھے دے پیا ویخنا انج بچان دینے ساڑھے بابے ایمانو انج بچان دے چلیے میاں محمد بخش دے دربار تے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہی دی ہاتھ تے چکنا ہی نہیں نا مات کدھرے کو شہید نہ ہو جائے سیڑ صداقت لنگر نہیں پکاندہ کھواتا ہے مڑا ہی کام کیتا جائے 3,500 نان کھا گئے ہیں توڑا بڑا ہو جائے چلو جیدہ کھائیے جنہوں اے لگدا کہ میری امی نے میں نے پالیا ہی حضور دے لنگر تے سننی مادہ پتر بولے سبحان اللہ ہو روچا بولو سبحان اللہ آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دینا مالی باغ دی مالی باغ دی اے راکھی کرے دا پھل کچے اون یاو پکے ہوئے پیر مریدان دے سر دے رین دے ان یدوں ہون جے سچے اے نوجوان میڈیکل سٹور بھائی ہے نا اے رات بھی تقریر سننا ہے تو میں رات ایک گل سنائی سی اجازت ہوئے تے سنا دے ماں بس چھوٹیاں 2 گلہ سولو تو اجازت چاہیے جی آج جڑی پہ بکریاں چارے
او بیٹا چپ کر جو حافظ بلال چپ کرا یار سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ آجڑی پہ بکریاں چارے تے آئی ڈیگر دا ویلا ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا سبحان اللہ ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جڑی بکری اجڑو وچھڑی او بگیاڑا جو گئی بکری اجڑ چو وچھڑ گئی تے پیچھے بگیاڑ لگ گیا تے بکری اگے گے ڈر کے دوڑے تے بگیاڑ پیچھے پیچھے بکری دور چلی گئی اچانک ایک بلند جگہ تو بکری نے چھلانگ لگائی تھی انہوں نے سی پتا کہ نیچے دلدلے بکری دلدلی چ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تھی وہ بھی دلدلی چ پھنس گیا تے بکری ہسے تے بگیاڑ روے بگیاڑ بکری والوے کے کہنے لگا دلدلے چ دویں پھنس گیا تے ڈوب کے تو بھی مر جانا ہے تے ڈوب کے میں بھی مر جانا میں رونا تو کیوں ہس نہیں ہے بکری بگیاڑ نے بول کے کہنے لگی او سورج والوے بگیاڑ سورج والوے کے کہنے لگا سورج پہ ڈوب دے ادھے چ حسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی میں سورج ڈوب چلے شامہ پہ چلیاں تھوڑی دیر دے باؤ دے میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑے چ جا کے بکریاں گننی آنے بچ میں نہیں آنا انہیں میں نو ڈھونڈن آ جانا ہے تے میرے مالک نے میں نو کھڑ کے لے جانا ہے بے تیرا کی بنے گا تیرا تے مالک کوئی نہیں حدوں کے مرید کے والے ہو پتا چلے آ پیچھے سائیں جوندے آن بچانے آئی جاندے سائیں جوندے آن تے بچانے آئی جاندے سبحان اللہ اتنے پکھا ہوں دا سی سبحان اللہ تو تے دھیان رکھیا زندہ باد زندہ باد مالک جوندے ہوں تو بچان لو میرے بابیاں دا انہیں نعرہ لگایا ہے اور بھی پرچیاں پڑھیاں آئیاں بابیاں دی گالی سنا دے ماں آخر تک بھائی سائیں جوندے ہوں تو بچان پھر بولے سائیں جوندے ہوں تو بچان آ جاندے میں اکثر ہی گل سنانا میری والدہ بہت بیمار سن شدت دی 7-8 سال 10 سال پرانی بات ہے ڈاکٹراں سانو رات نو آکھیا کہ انہاں دے جا کے خدمت کرو اج آخری رات ہے انہاں دے گردے بالکل فیل ہو گئے یا تے گردے واش کراؤ یا خدمت کر لو جسم پھل کے بہت بھاری ہو گیا اسی گھر لے آئے قدرتی اس رات میرے والد صاحب دا اس مبارک سی تے ساجیاں نے تشریف لے ہونی سی میں رو کے عرض کی تھی حضور ڈاکٹر نے آکھیا کہ جب ماں دی آخری رات ہے خدمت کر لو میری والدہ دے سے ہاتھ رکھ کے فرمان لگے فکر نہ کرو اللہ خیر کرے گا اللہ خیر کرے گا اور رات گزری صبح میں نو کسے دسیا کہ فلان جگہ ایک حکیم ہے تے او گردے فیل بھی ہوں تے دوائی دے اندر ٹھیک ہو جاندے کہ تو اڑے مرید کے دے قریبی کوئی حکیم صاحب صاحب میں خود ڈرائیونگ کی تھی صبح صبح لے کے آئے حکیم صاحب نے چیک کرایا انہوں نے کہا دوائی پلاؤ ویسے امید کوئی نہیں میں دوائی دا ایک گھونٹ پلایا تے ڈاکٹر آکھیا سی اگر بے ہوش ہو گئے تو اڑی والدہ تے نہ ہوش نہیں دوبارہ آنا کریٹی 9 تقریباً 21-22 تک پہنچ گیا سی ایک گھونٹ پیتا تے والدہ بے ہوش ہو گئی حکیم صاحب نے آکھیا جی میرے والا کام نے انہوں نے لے جاؤ روندہ میں ڈرائیونگ کردہ لے کے جا رہا والدہ پچھلی سیٹ تے بے ہوش چھوٹا بھائی رو رہا ماں بھی رو رہا باہر میرے بڑے بھائی ہوندے سن انہوں نے بھی کال کی تھی باجی میرے بڑے باہر سن انہوں نے بھی کال کی تھی کہ واپس آ جاؤ والدہ دی طبیعت زیادہ خراب ہے امید کوئی نہیں بچن دی آ جاؤ تو سی فون کی کر دیتے سارے گھر بھی رشتہ دار بھی کٹھے ہو گئے عزیز و اقربا بھی محلے والے بھی سارے علاقے چ دم پہ گئے کہ انہاں دی والدہ بس آخری سانس لے رہے اے توڑے مرید کے تو میں نکلیا نا جدوں تے ایمن آباد ٹول پلازے تے قریب پہنچیا تے میں رو کے قسم خدا دی میں ممبر رسول تے بیٹھا میں رو کے بس اے ڈرائیونگ کر دے عرض کی تھی میں کہا وہ بابے چورے والے ہو میری مدد نو پہنچو
اور اینا کو سمجھے ہو رہے شرک ہے، نہیں نہیں، میرے نبی نے فرمایا، حضور نے فرمایا تو تواڈے جو کوئی جنگل چ پھس جائے نا تو آواز دے اعینونی یا عباد اللہ، او اللہ دے بندیو میری مدد کرو، تے کوئی نہ کوئی غیبی بندہ آ کے مدد ضرور کرے گا۔ حضور نے فرمایا اعینونی یا عباد اللہ پکارے، میں بھی اس مشکل ویلے وچ میں بس روندیاں اے آکھیا، میں آکھیا او بابے چورے والے میری مدد کرو، تے میں جے لفظ بولے تے امی دی پچھلی سیٹ تو آواز ہے کہندے نے حافظ جی میں نے پیشاب کرایا جو آپ ہی اٹھ کے بیٹھ گئے۔ 22 دن گزر گئے سن گردیاں دی خرابی دی وجہ تو پیشاب بند، پھر بار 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 گھر پہنچے تھے، الحمدللہ شام تک بالکل وجود اپنی جگہ آ گیا، الحمدللہ 8-10 سال گزر گئے نے اس واقعے نو۔ ڈاکٹر آکھیا سی آخری رات ہے، الحمدللہ میری والدہ آج بھی بالکل صحت مند نے، تو کوئی دوائی بھی نہیں کھاتے، سرکار دو عالم دی مہربانی تے آکھیا سی او بابیو میری مدد نو پہنچو میری مدد نو۔ گل یاد آگے سنائی دیواں پھر رات بھی سنائی، ہون بھی اپنے لذت لئی سناما لگا، اپنے واسطے توڑے لے نہیں، اپنی لذت لئی۔ اے عدنان کیمرامین بچہ بیٹھا ہے، اے میرے نال میرے والوے خود اسی گل سمجھانا مطلب، اے میرے نال مدینہ شریف گیا اس سال رمضان شریف، اسی عمرہ کر کے اج 10-15 دن ہونے واپس آئے، جس دن آخری دن سی رات 11 بجے میری واپسی دی فلائٹ سی مدینہ شریف تو اس سال سختی دی وجہ تو اسی ریاض الجنہ چ نفل نہ پڑھ سکے تھے، میرا خیال سی کہ نفل ضرور پڑھنے نے حضور دی بارگاہ جو قرب پانا ہے، اور ریاض الجنہ چ میں 2 گھڑیاں بیٹھ کے آواں، سختی دی وجہ جانا سکے، اے میں نے ایک دن پہلے کہنے لگا کہ حضور کل زور تو بعد انہاں ریاض الجنہ دا دروازہ کھولنا ہے تے نفل پڑھن دی اجازت ہے۔ زور دی نماز پڑھ کے اسی جدو گئے بابے جبریل والے پاسے داخل کر گئے تے پتہ چلیا کہ 500 بندہ تقریباً انہاں بٹھایا ہے، اس تو بعد پھر 500 پھر 500 3 نشستہ بنائیاں نے کہ ایک ایک کر کے نشست جاوے گی، جڑے پہلے نفل پڑھ گئے پھر دوسرے پھر تیسرے، اور اس تو زیادہ اجازت نہیں، یعنی ظہر تو اثر تک بس اتنے بندے پڑھیں گے۔ انہاں بیریئر لگا کے جگہ بند کر دی تھی، کہنے لگے بس یہ اتنی اجازت ہے، کل آئیو۔ اساں حاجیاں بڑاؤ پولیس والے دا شرطے دا ترلا کیتا، منت کی تھی کہ یار سانوں بھی داخل کرو، نے آکھا نہیں جی کل آئیو، بس اتنی تعداد جا سکتی، گنجائش اتنی۔ میں جدو سمجھ گیا کہ ہونے نہ نہیں جان دینا، میں مسجد نبی شریف وال ٹر پیا، یہ بھی بچہ میرے نال تھے، میں مڑ کے گنبد خضرا شریف وال ویکھیا، اکھاں چ اترو زارو کی تار سن، ایک مدینہ شریف دی جدائی دا دن ہوئے تھے، جنہوں نے پتہ ہے انہوں نے پتہ ہے کہ کی حال ہوندہ ہے، بس میں رو کے دل میں چی آکھیا، میں آکھیا کملی والے آ سنیا تسی کرم کر دے ہو، آج بھلا میں نو کر کے وکھاؤ کہ تسی کیویں کر دے ہو، پھر میں جا کے جگ نو دساں تسی ایویں کر دے ہو۔ نالے کئی جامعات نالے مسجد وال ٹری جامعات میں پھر آکھیا، میں مڑ کے میں آکھیا کملی والے سنیا تسی کرم کر دے ہو، آج میں نو بھلا کر کے وکھاؤ کہ تسی کیویں کر دے ہو، پھر میں جا کے جگ نو دساں تسی ایویں کر دے ہو۔ پھر تیسری بار میں آکھیا یا رسول اللہ سنیا تسی کرم کر دے ہو، آج بھلا میں نو کر کے وکھاؤ نا کیویں کر دے ہو، پھر میں جا کے زمانے نو دساں تسی انج کر دے ہو۔ یہ تیسری باری میں آکھیا تے عدنان دی مینوں آواز اے حضور ذرا جلدی آؤ، میں مڑ کے ویکھیا تے ہویا کی کہ او پولیس والا تو ہٹ گیا تے ایک حاجی نے بیریئر کھولیا تے اندر، او دے پیچھے دوسرا، او دے پیچھے تیسرا، چوتھا، اے تے پنجواں میں تے پولیس والے ویکھ لیا دوڑ کے آکے انہیں بیریئر بند کر دیتا۔ تو انہوں حدوں کے والے اس واسطے سنایا رب کعبہ دی قسم وعدہ کر کے آیا سا تسی کرم کرو، پھر میں جا کے دساں گا تسی انج کرم کر دے ہو، کو تو کدے بلاؤ کے تے ویکھ رب کعبہ دی قسم ڈولن دیندہ ہی نہیں۔ میں نفل پڑھ کے پھر یردہ کردہ آیا صدا وسیدہ روے تیرا دوبارہ آیا۔ اچھا بھائی میں ساری تقریر جو توڑے کو لے کے شعر بھی نہیں